دا مکے نبیاں دا مکے سردار اوے نبیاں دا مکے سردار اوے دکھیاں دا لگ دے غم خار اوے نبیاں دا مکے چپ چاپ بیٹھو اچڑا نہ بولو چپ چاپ بیٹھو اچڑا نہ بولو دیدان دے بکھیو نظران کھولو او آپ دیوان دیدار اوے نبیاں کے سردار اوے نبیاں دا مکے رو رو کے دیواں ای ہو دہائیاں رو رو کے دیواں ای ہو دہائیاں نبضان چھوڑو چھوڑو دوائیاں او آپ پوچھن بیمار ہوئے نبیاں دا مکے سردار ہوئے نبیاں دا مکے قرآن پاک دی ایک آیت مبارکہ ہے ساڑھے وچوں کوئی بندہ مدرسے گئے تے بھامیں کہنے گیا مولوی ہے یا مولوی نہیں تو سن روزانہ علماء دیا محفلہ سن دے ہو سو حافظ ختم پڑھ دیں جس وقت آیت پڑھی ویندی ہے نا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی جڑ ویلے حافظ اے آیت ختم کریں دے تو سن کیا پڑھ دے وے درود پاک پڑھ دے وے نا نہیں پڑھ دے درود پاک اساں پڑھ دے ساڑھے وچوں کوئی بندہ مدرسے گئے یا مدرسے نہیں گیا جیویں ہی حافظ آیت مکیندے اساں فوراں ہی پڑھ دے ہیں اللہم صلی علی سیدنا و مولانا محمد مبارک وسلم این آیت دا مطلب کیا ہے این آیت دا مطلب ہے کہ اللہ تعالیٰ درود بھیجیں دے ان دے فرشتے بھی درود بھیجیں دے کہندے ہوتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات دے ہوتے اور مسئلہ جڑا میں تو کو سمجھاونا چاہنگا مسئلہ اے ہے سادہ درود تا ہے نا الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ درود تاج پڑھتے ہیں بعض ساڑھے وچ درود ابراہیمی بھی پڑھتے ہیں مختلف درود پڑھے ہوئے ہیں مسئلہ یہ ہے کہ اللہ تعالیٰ دا درود کیا ہے آپ ہمارے چینل پر نئے ہیں کہ ذکر مصطفیٰ دی محفل ہے میں تو کوہیں دے اٹھتے ہی دلیل سمجھاونا چاہتا ہوں کلک کر کے کہ اللہ تبارک و تعالیٰ دا درود کیا ہے حاصل کر اساں دا پڑھتے ہیں نا اپنی محبت نال الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ اللہ تعالیٰ دا کیڑا درود ہے ہن قرآن پاک دی تفسیر بیان کرنا اپنے مطلب دے مطابق اپنے من دے مطابق ایک غلط ہے میرے نبی نے فرمایا جائیں قرآن دا معنی اپنے مطلب دے نال کیتا نا اون دا ٹھکانہ دوزخ ہے جڑے بندے نے قرآن دا معنی کیتا اپنے مطلب دے موافق کیتا جی میں دل چاہیا تے اویں آیت بڑھا دے معنی ٹھوک دی تو اس مسلمانہ دے ہوتے میرے نبی نے فرمایا اون دا ٹھکانہ دوزخ ہے امام بخاری کو لو پوچھ دے ہیں کہنے کو لوں امام بخاری کو جان دے وے کہنی بھی جان دے ساڑھے گھر ہیں جڑا قرآن پاک موجود ہے نا قرآن پاک تو بعد جڑی سب تو افضل کتاب ہے بخاری شریف ہے امام بخاری نے 16 سال دے عرصے دے اندر بخاری شریف لکھی کتنا سال لائے 16 سال لائے حدیث لکھن تو پہلے غسل فرمایا مقام ابراہیم دے اتے دو نفل ادا کیتے جڑ ویلے 16 سالان دے بعد کتاب تیار تھی گئی چاہ دے حرم دی چھت دے اتے رکھ چھوڑی کیا عرض کیتا یا الہی اتنی محنت تا میں کر چھوڑی ہے اگر کوئی غلطی ہے تا تو مہربانی کر چھوڑے وہ ہے امام بخاری فرمائیں کہ میں اپنے استاد کو لو پوچھیا کہنے کو لو پوچھیا اپنے استاد کو لو امام بخاری دے استاد کون ہیں استاد ہیں ابو العالیہ کیا نہ ہے ابو العالیہ استادان دا احترام کیتا کرو
کہندے احترام کیتا کرو استاداں دا احترام کیتا کرو عزت کیتی کرو جڑا تواڈے بالاں کو دین پڑھاوے یا سکول دا تعلیم دے تا احترام کرو جڑا تا کو ہنر بھی سکھاوے نا اوندا احترام کرو ساڈا معاشرہ ان احترامات کو بڑا پیچھا تھی گئے ہن صرف کیا طریقہ بن چکے کہ جڑے ویلے ہن انہاں انگریزاں سا کوئی سوچ رہتی ہے کہ فلانی ڈیمہار جڑے ویلے آوے نا ایک فیس بک دے اوتے فوٹو لا چھوڑو میں کو اپنے استاد دے نال محبت ہے مغرب دی تہذیب اے آدھی ہے لیکن میرا اسلام کیا آدھے سکندر اعظم ذوالقرنین کلوں کہیں پوچھا اے دساؤ تواڈے نزدیک کیندا مقام زیادہ ہے تواڈے ابے حضور دا ہے یا تواڈے استاد دا ہے انہاں فرمایا میرے استاد دا مقام زیادہ ہے کیوں زیادہ ہے وہاں کہا کہ میرا والد میں کو آسمان تو زمین تے گھنتے آئے اور میرے استاد نے میں کو ول چاہ کے آسمان تے پہنچا چھوڑا اساتذہ احترام کرو امام بخاری فرمائندے کہ میں اپنے استاد ابو العالیہ کو پوچھا استاد جی اے دساؤ کہ رب دا درود کیا ہے رب اپنے نبی دے اتے کیڑا درود پڑھ دے